اوہ باغ دیاں ٹاہنیاں لمکن تے امبیاں بڑیاں، کسے کاں دی توڑی امبی نا، بچہ سی، تے اوہنے تھلے ہو کے نا تے اوہ امبی پھڑ لئی۔ اوہ جیہڑا مالی اے نا کود کے پیا، بولیا، "او چھوکرے، اسی کڑفڑ دھر دے جو اسی کڑفڑ ٹھائی۔" اوہنوں کڑفڑ کڑفڑ دا تاں پتہ نہیں، اوہنوں ایہہ پتہ لگ گیا وی ایہہ آہندا نہ پھڑ۔ اوہنے اسی کڑفڑ دھر دتی تے سنیارا اک دم اٹھیا۔ بولیا، "کے بات؟" بولیا، "ہولی بول، ہولی۔" "کیوں؟" "ارے سر پا کھڑیا تاں لاٹھی لیو۔ بی ہاں، کدی ماڑی سی نیر لاندا، ساڑے کی دو پھانگاں ہوندی۔" بولیا، "لے اڈے ساریاں۔" سنیارے کی ماں مر جائے تے بولیا، "چپ، توں کاں کی توڑی امبی کھاوے؟ بھانجا مارا ہووے تے کاں کی توڑی کھاوے؟ آ جاؤ بھائی، کوئی امبی امبی کھا لیو۔" بولیا، "بھائی، رات کے رجے پڑے۔" السلام علیکم۔ میں جیہڑیاں گلاں پیا سنانا نا، میرا استاد اے، اوہ سناندا ہوندا سی تے میں اوہدے کول یاد کیتیاں۔ اوہ راجپوت سی تے بڑا بیلی سی۔ اوہناں دا کم سی اپنا بیلے چ مجھاں چارنیاں، سارا دن مجھاں نے بیلے چ چگنا تے اپنا فیر شام نوں چونیاں مجھاں۔ تے اوہناں دا بھانجا سی، اج جیویں ساڈے کول بھانجے آؤندے، بھنیواں۔ تے اوہ آیا تے اوہ آکھن لگا، "ماما جی، میں وی تہاڈی گیلو ای چلاں مجھاں دے نال۔" تے جیہڑے اوہدے مامے ہن نا، اوہ ایویں نہیں سن کوئی، بڑی اوہناں دی سجناں ساتھیاں والے تے پئی پئی سی۔ حبیب خاں اوہدا ناں سی تے سجناں دا سجن سی۔ اوہ کسے دی کوئی شے لے آؤندے تے کسے دی جرأت نہیں اوہناں کول منگن دی۔ چوکھا لمے ہتھاں والا جنے۔ تے اوہ آکھن لگا، "ماما جی، میں وی تہاڈے گیلو ای چلیاں وی ویکھاں بیلا۔" تے اوہ آکھن لگے، "نہیں پتر، بڑی دور اے تے توں ایتھے ای رہ۔" اوہ اڑی کر گیا، بچہ سی۔ تے اوہ کہن لگے، "فیر اک گل اے، توں روٹیاں لے کے ساڈیاں آویں 12 وجے۔" تے اکو ای پئی جی دوالے سارا بیلا، اوہ سدھی پئی آئی، اوہدے اتے مجھاں چاردے ہوندے، توں 12، اوہ فیر آکھن لگا، "ٹھیک اے جی۔" اوہ بچہ آکھن لگا، "بھانجا وی کیہڑا ویلا ہووے، 12 وجے تے میں روٹیاں لے کے جاواں۔" 12 وجے اپنا روٹیاں پکائیاں، لے کے ٹر پیا۔ اتے اگے پئی دے اتے ای باغ سی امبیاں دا۔ جیہڑا باغ سی اوہ سنیارے دا سی، تے جیہڑا لوہار سی نا، اوہ طوطے شوطے وڈاندا سی، اوہنوں مالی آہندے نیں۔ اوہدا کم سی طوطے وڈانا، اپنی مزدوری لیندا سی۔ اوہ باغ دیاں ٹاہنیاں لمکن تے امبیاں بڑیاں، کسے کاں دی توڑی امبی نا، بچہ سی، تے اوہنے تھلے ہو کے نا تے اوہ امبی پھڑ لئی۔ اوہ جیہڑا مالی اے نا کود کے پیا، بولیا، "او چھوکرے، اسی کڑفڑ دھر دے جو اسی کڑفڑ ٹھائی۔" اوہنوں کڑفڑ کڑفڑ دا تاں پتہ نہیں، اوہنوں ایہہ پتہ لگ گیا وی ایہہ آہندا نہ پھڑ۔ اوہنے اسی کڑفڑ دھر دتی۔ لو جی، اوہ جے روٹیاں لے کے گیا تے بچہ جیہڑا نا مسوسی گیا۔ تے مامیاں دی بڑی پئی پئی سی۔ تے اوہ لگے کہنے، "ارے بھانجا بھائی، کے بات ہے؟ اتنا پریشان کیوں ہے؟" اوہ لگیا کہن، "ماما، کے بتاؤں تینوں؟ جوں سی اج میرے گیل ہوئی نا، کسے دشمن گیل نہ ہووے۔" تے اوہناں دی پئی پئی سی، اوہ آکھن لگے، "کیوں بات ہو؟ بھانجا مارا ہووے تے توں کہے جوں سی میرے گیل ہوئی، کسے دشمن گیل نہ ہووے۔ بات بتا تاں روٹی کھاویں گے۔" بولیا، "فیر ماما بات سنے نا، تے کاں کی توڑی امبی تھی، ایہہ رستے میں باغ تھا، تے میرا دل کریا تے میں امبی پکڑ لئی۔" اوہ پتہ نہیں مالی لوہار اے کہ کون اے، اوہ تے کود کے پڑیا۔ لگیا کہن، "اے چھوکرے، اسی کڑفڑ دھر دے جو اسی کڑفڑ ٹھائی۔" منا دھر دتی۔ اگوں ماما لگیا کہن، "واہ وے پت چھوکرے، کاں کی توڑی امبی توں کھانی تھی؟ اک پھیری توں دن چھپن دے تے پریشان نہ ہو۔ تے تیناں موٹی موٹی امبی کھلاں گے تے جتنی مرضی تیناں تے امبیاں میں داب دیواں۔ پر اک پھیری دن چھپن دے بھئی شام ہون دے۔" اوہ منڈا کچھ دلیر سا ہو گیا چھوکرا۔ لو جی، اوہ تے آ گیا تے شام نا مہیساں لیائی، چوئی چائی۔ تے ان کا ماما تے اپنے یار بیلی بلا لئے۔ لوہار نے تے سنیارے نے موٹے موٹے امب اپر تے تھلے ذرا چھوٹے تے ٹوکرے بھر کے تے شہر میں بیچن جایا کرن تے سویرے۔ ٹوکرے بھر کے 15-20 تے دونوں جی ٹوکرے وچ پڑے، اک آنی مجھی لوہار کی، اک آنی سنیارے کی، اور سوں رہے۔ تو اس نے اپنا حبیب خاں جوڑ سا، انہیں بیلی بلا لیے شام نوں۔ بولے، "حبیب خاں، کے بات ہے بھائی؟" بولے، "بھائی، چھوکرے نے امبی کھانی ہے۔ تے لوہار نا اتھ نا بالک تھا، روٹیاں لے کے گئے تے اک تاں کاں کی توڑی امبی توں پکڑی تے اوہ کہے اسی کڑفڑ دھر دے۔" بولے، "کیہڑی بات ہے جی؟ تہاڈا بھانجا کی تے مارا کی تے اس نے تے جاویں گے اج۔" اوہ تاں رفلاں رفلاں تے جے ہے نہیں اودوں۔ لاٹھی لوٹھیاں تھی۔ تین چار جنے تاں حبیب خاں اگا تے لاٹھیاں لے رہے سارے۔ اتنا شام پڑ گئی۔ لو جی، جا کے دیکھیا تے لوہار جیہڑا اوہ جاگا اور سنیارا سوں رہیا، گھراڑے مار رہیا۔ جس کا باغ تھا۔ لولی جون سا تھا نا ماما، اس کے تے دوسرے تے یار تھے نا، وہ چھوکرے کا جون سا ماما تھا نا، چنگا لمبا جنا، لاٹھی لے رہیا۔ اپنے صلاح لگے کہن، بھئی کس طرح کرو گے بھائی؟ ایہہ جی ہم تے ٹوکرے ٹھا ٹھا کے کھڑیں گے۔ تے حبیب خان لگیا کہن، بھائی ماما جون سا، میں تے بھائی سر پا کھڑوں گا اس کے۔ لاٹھی لے نوں کھڑیا ہویا تے اوہ ٹوکرے ٹھا کے جتنے کے سارے کے سارے نا دور کوئی قلعہ دور دھر دیے جا کے۔ اوہ ٹھان لگ گئے سارے، سارے کے سارے ٹوکرے مک گئے۔ پر جد ٹوکرے ٹھا رہے سی نا، لوہار جاگا ماڑا ماڑا۔ تے لگا کہن، میں نا طوطے وڈھانے، سورے لے جان مینا کے بعد۔ میں نا تے دن ما طوطے وڈھانے۔ لو جی، جدوں سارے ٹوکرے ٹھا لیے، تے جون سا ماما تھا نا، لگا کہن، میرا ایسا دل کرا ہے بھئی ساڑے کے اک لا دیوں۔ تے جون سے نال تھے نا بیلی، لگے کہن، ٹوکرے اوہ جیہڑے ہم نے ٹھا لیے۔ اور تیری لاٹھی بجی نا بچدا نہیں۔ تے چل تیری مہربانی، چھوڑ، ساڑے سر پٹ جائے گا اس کا، مر جائے گا۔ پر بڑے غصے نال انہوں کہ مڑا نہیں، اوہ کہے میرا دل ایسا کرا اک لاؤں۔ بولیا، نہیں چل دفع کر۔ لو جی، اوہ اپنا لے آئے۔ جدوں 15-20 منٹ لنگھ گئے نا تے لوہار لگا کہن، بھئی ہن دور ٹر گئی، ہن نہیں آواز نہیں سنی۔ تے لوہار ماڑی ماڑی آوازاں مارا، فیر وی ڈردا۔ بولیا، او سنیارے، او سنیارے۔ دو تین آوازاں ماری تے اوہ سو رہیا تھا سنیارا۔ بندہ جدوں ستا ہووے تے بڑا ابھر سا اٹھے۔ تے جدوں تین آوازاں ماری نا تے مارا ہولی ہولی، او سنیارے۔ تے سنیارا اک دم اٹھیا، بولیا، کے بات؟ بولیا، ہولی بول، ہولی۔ کیوں؟ ارے سر پا کھڑیا تھا لاٹھی لیو حبیب خان۔ کدی ماڑی سی نیر لاندا، ساڑے کی دو پھانگاں ہوندی۔ ارمبی، بولیا، لے اڈے ساریاں۔ سنیارے کی ماں مر جائے جے۔ بولیا، چپ۔ بولیا، چنگا بھائی۔ لو جی، باغ تھا، اوہ تے روز میساں جاں تے لیو۔ لو جی، امبیاں فیر اگا گڈا جوڑیا، اوہ امبیاں گڈے پر دھری، سارے ٹوکرے پنڈ لیائے۔ فیر لگے کہن، لے بھئی پت، جتنی کھانی ہے کھا، تے موٹے موٹے کھا۔ تو کاں کی توڑی امبی کھاوے؟ بھانجا مارا ہووے تے کاں کی توڑی کھاوے؟ لو جی، آنڈ گوانڈ جس نا دیواں نا جھولی بھر کے دیواں، اوہ مکن دی بھلا ہن۔ جس کے گھر جاواں نا جھولی دیواں۔ بولے، کے بات؟ بولے، ہم نا باغ لیندا توڑ کے تے ہم نے کہیا بھائی ساریاں تے دے دیے، دعا دیویں گے۔ تے پہلا پھل سا، ہم نا کوئی منتاں مننی سی بھئی پہلا پھل ونڈنا ہے۔ لو جی، جیہدے گھر جھولی جائے۔ لو جی، فیر 12 بجے سویرے، اور ان کا تو روز کا کام تھا۔ تے میساں لیو جائیں، لاٹھیاں لے رہے۔ تے لو جی، جدوں باغ دے دوڑن لگے نا لنگھن، تے سنیارا تے لوہار، ماما، آ جاؤ بھائی، کوئی امبی امبی کھا لیو۔ بولیا، بھائی، رات کے رجے پڑے۔ ان کی ماں مر جا بھائی، رات کے ویکھو ٹھالی، بولے نہیں۔ بولے، بھائی، رات کے رجے پڑے، بڑی کھائی رات امبی۔ پر اس کی بھائی پئی پئی تھی حبیب خان کی امبی۔ بولیا جی، اوہ دامو کہندا ہوندا سی، رات کے رجے پڑے جی۔